اج انشاءاللہ آیت نمبر 19 تو لگ کے آیت نمبر 45 تک گفتگو کرن دا ارادہ ہے۔ حضرت جناب سیدنا یوسف علیہ السلام نو پراواں نے کنویں وچ سٹ دتا، واپس چلے گئے، تساں سماعت کر لیا۔ حضرت یعقوب علیہ السلام نے ساری رات رو کے گزاری، اللہ دی بارگاہ وچ محو مناجات ہو کے گزاری۔ صبح ہوندیاں حضرت یوسف علیہ السلام دے پراواں نے منصوبہ بنایا، اس منصوبے دا یہ بھی حصہ سی کہ اساں راکھی رکھاں گے کھو دی، تاکہ یوسف کسے غلط ہتھاں وچ نہ چلا جائے، کدھر انج نہ ہوئے کہ یوسف اپنا تعارف کروا دے وے، کہ یوسف نو لے کے بندے ساڑی حویلی وچ نہ پہنچ جان، ساڑی بڑی بدنامی تے بڑی بے عزتی ہوئے گی، ابا جی دے سامنے ساڑیاں اکھاں چک جان گیاں۔ لہذا صبح سویرے نکلے، جا کے ویکھیا چانک کے کھو وچ یوسف موجود سن، تھوڑا جیا دور ہو کے انتظار کرن لگ پے کہ وقت کی کردہ ہے۔ سارا دن گزر گیا، کوئی نہ آیا، واپس چلے گئے، دوسرے دن پھر آئے، سارا دن تھوڑی دور آ کے بیٹھے رہے، کوئی نہ آیا۔ تیسرا دن پھر آ کے بے کھلو کے چلے گئے، کوئی نہ آیا۔ حضرات رات پہ گئی نہ کہ رات دے کسے پہر ایک قافلہ اتھوں دی گزریا، قافلے دے لوکاں نے ویکھیا کھو دے کنارے تے بھی اسی کول پڑاؤ ڈال لینے ہیں تے جدو پانی دی لوڑ پہ گی اتھے پانی دستیاب ہے۔ انہاں نے اپنے قافلے دے آب کش یعنی ماشکی نو جدی ڈیوٹی سی کھو چو پانی کھچ کے کٹ کے پورے قافلے دے اہلیان نو پرووائیڈ کرنا۔ حضرات آب کش نو انہوں نے آکھیا جا اس کھو وچوں پانی کٹ کے لیا، آب کش آیا، انہیں ڈول نل رسی بنی، ڈول جو وچ چھٹیا تے حضرت یوسف علیہ السلام ڈر گئے کہ شاید میرے پراواں نے اپنے منصوبے وچ تبدیلی دا سوچ لیا ہے، مینوں باہر کٹ کے قتل کرنگے۔ حضرت جبریل امین اللہ دے حکم نل تشریف لے آئے، عرض کیتا پیارے یوسف ابن یعقوب گھبراؤ نہ، اس ڈول نو رسی نو پھڑ لو تے کھو وچوں باہر آ جاؤ تے قدیر رب دیاں قدرتاں دے مظاہرے ویکھنا شروع کر دیو۔ حضرت یوسف علیہ السلام نے ڈول رسی پکڑ لئی تے باہر آنا شروع ہو گئے۔ ادھروں حضرات تو بندہ جڑا وہ ڈول کھچ رہا سی، انہوں ڈول بڑا بھاری لگا، انہیں جدوں کھو دے وچ جھانک کے ویکھے انہیں ویکھیا کہ رسی نو ایک بچے نے پھڑیا ہویا ہے، بچہ ایڈا سونا ہے، او دے چہرہ پر نور دے نور نل ہنیرا کھو روشن ہویا پیا ہے۔ انہیں آکھیا بھئی خوشخبری یہ قافلے والیو۔ چنانچہ اللہ تعالیٰ نے قرآن حکیم وچ نقشہ پیش فرمایا، 12واں پارہ سورہ یوسف آیت نمبر 19، وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ فَأَدْلَىٰ دَلْوَهُ قَالَ يَا بُشْرَىٰ هَٰذَا غُلَامٌ وَأَسَرُّوهُ بِضَاعَةً وَاللَّهُ عَلِيمٌ بِمَا يَعْمَلُونَ۔ قرآن حکیم نقشہ پیش فرماندہ ہے، وا اور جاءت سیارہ، ایک سیارہ یعنی قافلے دا اتھوں دی گزر ہویا، فَأَرْسَلُوا وَارِدَهُمْ، انہوں نے اپنے قافلے دے ماشکی نو بھیجیا، فَأَدْلَا دَلْوَا، جدو اس ماشکی نے آگے پانی دے حصول واسطے ڈول رسی دے نل بن کے وچ سٹیا۔ حضرات گرامی یوسف علیہ السلام دا دیدار ہویا، قال یا بشرا
بشرا ہاذا غلام مفسر کہندے نے ایتھے بشرا تو مراد آہا خوشخبری ہے مجدباد یا بشارہ کہندہ خوشخبری ہے تے دوسرا قول مفسرین ایوے کہ بشرا ایدے ساتھی دا نام سی اپنے ساتھی نو پکار کے کہندہ اوے بشرا دوڑ کے آ رل کے کھچئے ہاذا غلام خوب چک چمک دے چہرے والا بچہ ہے بشرا دوڑ کے آیا حضرت گرامی ان دوما نے رل کے کھچیا حضرت یوسف علیہ السلام نو باہر کڑیا قافلے دے سارے لوگ اکٹھے ہو گئے وہ جڑا یوسف نو بے خدائے بس بے خدائی رہ جاندائے وَأَسَرُّوهُ بِدُعَاءُ انہاں نے پونجی سمجھ کے حضرت گرامی وقت دی عطا سمجھ کے انہاں نے حضرت یوسف علیہ السلام نو چھپا لیا اللہ فرماندا واللہ علیم بما یعملون جو کچھ کر رہے سن اللہ تے سارا کچھ جاندا سی حضرت گرامی ہن جدوں دن چڑھیا قافلہ ایتھے سی انہاں نے پڑاؤ جو پایا ہویا سی انہاں نے تیاریاں کیتیاں نکلن دیاں ادھروں حضرت یوسف علیہ السلام دے پراوی صبح سویرے پہنچ گئے انہاں آ کے جدوں کھوہ وچ چاتی ماری حضرت یوسف علیہ السلام نظر نہ آئے تشویش لاہے کوئی دوڑے نسے ادھر ادھر ویکھے آؤ ایک بھائی کہن لگا ایک قریب ایک قافلے نے پڑاؤ ڈالیا ہویا ہے ممکن ہے کہ انہاں نے ساڑے پرانوں بار کڑ لیا ہوئے کٹھے ہو کے قافلے دے سردار مالک ابن زہر دے کل چلے گئے کہندے نے ایتھے ساڈا ایک غلام سی اس کھوہ وچ آ کے انہیں پناہ لئی سی سانو پتہ ہے تسی ساڈے غلام نو باہر کڈ لیا ہے تے اونوں مال غنیمت سمجھ کے اپنے نال کھڑنا چاہندے ہو اونوں لکیت سمجھ کے اپنے نال کھڑنا چاہندے ہو لیکن یاد رکھو اگرچہ اسی تعداد وچ 10واں پر اے وطن ساڈا اے دیش ساڈا اے تاں حد نگاہ زمیناں دے پھیلے ہوئے سلسلے رقبے اے مربے اے زمیناں جائیداداں ساڈیاں اساں تانوں جان نہیں دینا بن بن کے مارنا جے ساڈا غلام پیش کرو حضرت گرامی اوپر دیسی قافلے والے ڈر گئے حضرت یوسف علیہ السلام نو کڈیا پراواں دے سامنے پیش کر دیتا جناب یوسف نے جدوں اپنے ویراں نو ویکھیا دل وچ سوچیا شاید میرے ویراں نو اپنی غلطی دا احساس ہو گیا ہے شاید میرے ویر مینوں ابا یعقوب کو لے کے جان گئے شاید میرے ویر مینوں واپس کر لین واسطے دوبارہ آ گئے نے حضرت گرامی خوشی نال حضرت یوسف علیہ السلام دی حالت دیدنی ہو گئی توڑے میرے بڑے ویر تینوں سینے دے نال لان گے پر جدوں قریب آئے اکنے والا تو پھڑ لیا کہندا عبرانی زبان بولی تاکہ قافلے والیاں نو پتہ نہ لگے کیونکہ قافلہ مدین تو مصر ول جا رہا سی حضرات ایک کنعان دی بولی نہیں سن سمجھ دے عبرانی زبان وچ حضرت یعقوب دا پتر بولیا کہن لگا یوسف خبردار گل نہ پھٹی گل نہ کھولی جے تو ہونٹ پھٹے اساں تینوں ذبح کر کے ایتھے سٹ جانے یوسف علیہ السلام تھر تھر کمبن لگ پے آپ چپ کر گئے پراواں نے کیا اے ساڈا غلام ہے ایدی عادت ہے اے جھوٹ بھی بولدا ہے چوری بھی کردا ہے تے دوڑ بھی جاندا ہے بڑا ہی کم چور ہے اسی اج دے نال لبڑ لواں گے لیکن اگر تسی چاہو تے تسی اینو خرید سکدے ہو اسی ایدے کولوں بڑے بیزار ہاں مالک ابن زغر سرداری قافلہ کہن لگا کنے پیسے لو گے انہیں آکھیا توں لا بھی مول یوسف علیہ السلام دے بڑے بھرا نے آکھیا توں مول لا وہ کہن لگا بھی میرے کول تے اس وقت کھوٹے سکیاں تو علاوہ کچھ نہیں اچھا انہاں نوں زمیناں جائیداداں والے سن انہاں نوں کیڑا پیسیاں دی لوڑ سی وہ تے بس ایک خانہ پوری سی کہن لگے تو کھوٹے سکے دے ساڈا غلام لے جا لیکن شرط وے اینوں لاگے تاکہ کدرے نہیں چھڑنا اینوں دور لے جا ساڈیاں اکھاں تو لے اسی زندگی بھری دی شکل نہیں ویکھنا چاہندے اللہ دا قرآن نقشہ پیش کردا ہے وشروہ بثمن بخس دراہم معدودہ وکانوا فیہ من الزاہدین
فشروہ انہوں نے بیچ دیتا حضرت یوسف علیہ السلام نو بثمن بخسن کھوٹے داموں بیچ دیتا دراہم معدودہ گنتی دے چند درہمہ دے عوض وچ بیچ دیتا حضرت عبداللہ ابن عباس کہندے نے او گنتی دے 20 درہم سن حضرت گرامی وکانو فیہ من الزاہدین اے حضرت یوسف علیہ السلام دے بارے وچ رغبت نہیں سن رکھ دے اے بے رغبت ہو گئے سن انہاں نو تے یوسف کولوں جان چھڑان نال غرض سی کھوٹے درہم لے کھوٹے سکے لے کے حضرت یوسف نو انہاں دے حوالے کر دیتا سردار قافلہ کہنے لگا انج نہیں بھئی جو سودا کرنا ہے تے پکا اے کاغذ تے قلم اس دور دے مطابق حضرات چمڑے دا ٹکڑا کوئی پتا درخت دا یا جو بھی سی او دے اس تے تحریر بنا لئی جس طرح اسی اسٹام کرنے فروخت کنندہ تے خریدن والے دا نام لکھ دیتا گیا حضرات گرامی پکا کام ہو گیا ایک پرا بول کے گیندا ہے اوے ساڈا غلام بھگوڑا جے دوڑ جاندا جے لہذا انہوں رسیاں نال بن لو کدھرے تواڈے کولوں وی دوڑ نہ جاوے مالک ابن زہر نے حکم دیتا ایک بندہ اگے ودیا یوسف علیہ السلام دے پیراں وچ بیڑیاں پوا دتیاں آپ دے ہتھاں نوں ہتھ کڑیاں نال بن دیتا اٹھا کے اونٹنی تے سوار کر دیتا قافلہ ٹرن لگا جناب یوسف پیغمبر نے ایک اچٹتی جی نظر اپنے 10 پراواں ول ماری فرمایا ویرو تسی میرے ویرو پرائے تے نہیں مینوں کھوٹے سکیاں دے پا وچ ویچ دتا جے پر میں پھر بھی تہاڈا شکوا نہیں کراں گا میں تہاڈے نال راضی ہاں میرا رب بھی تہاڈے نال راضی ہو جاوے ویرو میں تانوں بد دعا نہیں دیندا میں ہمیشہ تواڈے واسطے دعاواں ہی کردا رہواں گا اللہ تواڈے تے اپنی رحمتاں دا نزول فرمائے میری او ویرو او دن دور نہیں جے جدوں تانوں اپنی غلطیاں دا احساس ہو جائے گا حضرت یوسف علیہ السلام نو لے کے قافلے دے لوگ ٹر پے حضرت یوسف علیہ السلام زارو کتار پہ روندے نے ادھی رات دا ویلا اچانک ایک مقام تے قافلہ پہنچیا حضرت یوسف نو اپنی مرحومہ اماں دے لاڈ پیار دیاں خوشبوواں آن لگ پئیاں یوسف علیہ السلام حیران ماں دی ممتا دیاں خوشبوواں کتھوں آ رہیاں نے ادھر ادھر نگاہ جو دوڑائی جناب یوسف دیاں حیرتاں دا ٹھکانہ نہ رہا یہ تے اوہی مقام ہے جتھے میری اماں محو استراحت نے جتھے میری اماں دی قبر پر نور ہے حضرت یوسف علیہ السلام نے اتھرو صاف کیتے جیسے تیسے اپنے آپ نو اونٹنی تو نیچے گرا لیا ڈگ دیاں ٹہندیاں جناب یوسف اپنی اماں دی قبر پہ پہنچ گئے چپا مار کے قبر نو کہندے نے نہیں اماں اٹھ کے ویکھنا تیرا چن یوسف آ گیا نی اماں اگے تے ابا جی دے نال آندا سا اگے تے ویراں دے نال آندا سا اج پردیسی یوسف اکیلا آیا نی اماں تک نظر آ میں کون ہاں میں اوہی یوسف ہاں جنوں اپنے شکم تو جنم دتا ہے نی اماں میں اوہی یوسف ہاں جنوں سینےوں غذا دتی ہو نی اماں میں اوہی یوسف ہاں جنوں انگلی پکڑ کے اپنے سینے تے لٹا کے منہ چومدی ہوندی سے نی اماں میں اوہی یوسف ہاں جنوں ناز و نعم وچ پالے آئی نی اماں میں اوہی یوسف ہاں جدے رخساراں نو چمدی نہیں سے تھکدی نی اماں اونا رخساراں اتے اج میرے ویراں نے بھاری بھرکم سینا وزنی ہتھاں دے نال تماچے مارے نے نی اماں سچ پوچھے تے درداں بڑیاں ہویاں نی اماں جنہ پیراں وچ تو کدے کنڈا نہیں سی چبن دتا اج میرے ویراں نے مینوں ننگیاں پیدل دوڑایا ننگے پیری دوڑایا نی اماں اونا پیراں وچ چھالے بن دے رہے پھس دے رہے پر تیرے چان تے کسے نو رحم نہ آیا نی اماں میں تیرا اوہی یوسف ہاں جدے ہتھاں نو تو کدے میل نہیں سی لگن دتی ویکھ لے انہاں ہتھاں وچ انہاں ہتھ کڑیاں پائیاں لے انہاں پیراں وچ انہاں ظالماں نے بیڑیاں پائیاں نے نی اماں تو تے مینوں 1 سال دی عمر اندر باپ دے حوالے کر کے چلی گئی انہاں ظالماں نے مینوں میرے باپ تو بھی جدا کر دیتا حضرت گرامی تفسیر دیاں کتاباں وچ لکھیا ہویا ہے اچانک حضرت یوسف دی اماں دی قبر کمب اٹھی کیونکہ ماں قبر وچ ہوے تے ماں ہی ہوندی ہے
ماں قبر وچ بھی ہوے تے ماں ہی ہوندی ہے ماں دی آواز آئی وے پتر یوسف بس کر دے وے پتر یوسف بس کر دے تیرے غم بھرے نالیاں دی صدا سن کے کدھر میری قبر شاک نہ ہو جاوے وے پترا صبر دا دامن نہ چھڈے کیونکہ اللہ ہمیشہ صبر کرن والیاں دے نال ہوندا ہے وے پترا میں ویکھ رہی ہاں اج جنہاں نے تینوں ٹھڈے مارے نے جنہاں نے تیرے وال پھڑ کے کھچے نے جنہاں نے تیرے منہ تے چنڈا ماریاں نے جنہاں نے تیرے ہتھاں وچ بیڑیاں ہتھ کڑیاں پوائیاں نے تیرے پیراں وچ بیڑیاں پوائیاں نے ایک دن او آوے گا اے سارے منگتے بن کے کھلوتے ہان گے میرا چن یوسف مصر دے تخت تے بادشاہ بن کے بیٹھا ہوئے گا حضرات گرامی جناب یوسف علیہ السلام اپنی اماں جان دے نال گلاں پہ کر دینے گلاں کردیاں بے ہوش ہو کے قبر دے اتے ڈگ پہ ادھروں ملیح اسود جدی ڈیوٹی سی حضرت یوسف علیہ السلام دی نگرانی تے مامور سی حضرات گرامی انہیں جدوں ویکھیا یوسف والی ڈاچی خالی ہے اپنے قافلے دے لوکاں نو کہن لگا لوگو او کنعانی غلام نس گیا جے او سونا 12-13 سال دا منڈا دوڑ گیا جے سچ آکھیا سی او دے مالکاں نے انہوں دوڑن دی عادت ڈھونڈیا مچ گئی ادھر ادھر تلاش جو کیتا ملیح اسود پہنچ گیا حضرت یوسف دے کول زلفاں تو پکڑ کے ترو کے کھڑا کر کے کہندا ہے او یوسف سچ آکھیا سی تیرے مالکاں نے تو بھگوڑا ہے چور چوری تو جاندا ہے پر سینہ پر اپنی عادت تو نہیں جاندا چور چوری تو جاندا ہے پر اپنی عادت تو نہیں جاندا تو پھر دوڑے آئے حضرت یوسف ہاتھ بن کے کہندے نے ملیح اسود مینوں کی لوڑ دوڑن دی میں دوڑیا نہیں ہوں میں نسیا نہیں ہوں میں تے اپنی اماں دی قبر تے سلام عرض کرن آیا وا میں تے اپنی اماں دی قبر تے سلام پیش کرن واسطے آیا وا والا تو پھڑ کے ترو کے کہندا ہے دیکھیا پھر تو جھوٹ بھی بول رہے ہیں بہانے بازیاں پیا کرنا ہے حضرت یوسف نے فرمایا میں جھوٹ بھی نہیں بولدا میں بہانے بھی نہیں پیا لگاندا حضرت گرامی نے زوردار تماچا ماریا حضرت یوسف علیہ السلام نو درد ہویا آسماناں ول ویکھ کے حضرت یوسف اکھاں وچ ہنجواں دے موتی سجا کے کہندے نے نیلی چھت والیا میں معصوم ویاں مظلوم ویاں ہن اے جانے تے تو جانے انہیں جانے تے تو جانے مولا اس ظالم دا بندوبست پہ کر لے جدو حضرت یوسف علیہ السلام نے اس کمینے واسطے بد دعا کر دیتی اللہ دی بارگاہ وچ اللہ دے پیارے نبی دی دعا فوراً قبول ہو گئی میرے مصطفیٰ دا فرمان اقدس سماعت کرنا جامع الترمذی عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم ثلاث دعوات مستجابات لا شک فیہن دعوت المظلوم ودعوت المسافر ودعوت الوالدین علی ولدہما او کما قال علیہ السلام سب اچھی آواز نل بول دے ہو حضرت جناب یوسف علیہ السلام نے دعا منگی تو قبول ہو گئی میرے نبی ارشاد فرماندے نے لوگو دعا منگنا بندے دا کام ہے قبول کرنا اس سونے خدا دا کام ہے اس مجیب الدعوات دی مرضی ہے وہ اپنے کسے بندے دی دعا قبول کر لوے یا رد کر دے وے او دی رضا تے سارا انحصار ہے حضور فرماندے نے پر ثلاث دعوات مستجابات تین دعاواں ایسیاں نے منہوں نکل دیاں قبول ہو جاندیاں نے آقا کڑیاں دعاواں فرمایا دعوت المظلوم ایک مظلوم دی دعا مظلوم دے اوتے جدوں ظلم دے پہاڑ توڑے جاندے نے اتنی دقت دے نال اتنے درد دے نال او اللہ دی بارگاہ وچ دعا منگدا ہے کوئی رکاوٹ حائل نہیں ہوندی اللہ او دی دعا نو منظور کر لیندا ہے دعوت المسافر او پردیسی دی دعا غریب الوطن دی دعا مسافر دی دعا بہناں پراواں تو بیوی بچیاں تو یاراں
دوستاں رشتے داراں تو ماں باپ تو دور پردیس وچ جدوں کوئی غریب الوطن دعا کردا ہے اللہ او دی دعا نو درجہ اجابت بخش دیندا ہے ودعوۃ الوالدین علی ولدہما میرے پیغمبر نے فرمایا تے تیسری دعا ماپیاں دی او دعا جڑی او اپنی اولاد دے حق وچ منگدے نے قاری صاحب تھوڑی جی آواز کھولو بالکل اج تے کوئی گل بات ہی نہیں اے سامعین لگے نے ساؤنڈ سسٹم تے انہاں نے ادوں ہی محظوظ ہونا جدوں تسی اپنی کارکردگی وکھائی میں تے اپنی کارکردگی وکھا رہا تسی بھی تھوڑا جہا ساتھ دیو مل کے بولو حضرات سبحان اللہ نبی کریم علیہ السلام ارشاد فرماندے نے مظلوم اور پردیسی دی دعا قبول ہوندی ہے کوئی رکاوٹ درمیان وچ نہیں ہوندی حضرات حضرت جناب یوسف علیہ السلام بیک وقت مظلوم بھی نے پردیسی بھی نے جناب یوسف دے منہ چ دعا نکلی فی الفور قبول ہو گئی حضرات کالے کالے بدل چھانے شروع ہو گئے چاندنی رات سی پر چن کالے بدلاں دی اوٹ وچ چھپ گیا ہر پاسے گھپ ہنیرا ہو گیا اچانک ایک پاسوں لال طوفان اٹھیا سرخ رنگ دیاں اندھیریاں چلن لگ پیاں حضرات گرامی درختاں دے پتے اڈن لگ پئے جدوں شوکاں ماریاں ہوا نے مالک ابن زہر ڈر گیا سید سیارہ سردار قافلہ آ کے کہندا فکر مند ہو کے بیلیو اسی ہن نہیں جے بچنا کلمے پڑھ لو تے نالے اگر تواڈے وچوں کسے نے کوئی گناہ کیتا ہے تے توبہ کر لو کیونکہ مینوں لگدا ہے ساڈے وچوں کسے بندے نے بہت بڑا ذنب بہت بڑا گناہ دا ارتکاب کیتا ہے اسی وجہ تو ساڈے اوتے اے مصیبت آ گئی ہے جلدی نال اپنے اس گناہ تو تائب ہو جاؤ ہو سکتا ہے عالمین دا خالق سانو معاف کر دے وے اور ساڈے تے مہربانیاں فرما دے وے ملیح اسود نے جدوں یہ گل سنی تے دوڑ کے آیا ہاتھ بن کے کہندا مالک ابن زہر نو سردار مینوں معاف کری میں ہی اس عبرانی اس کنعانی غلام دے چہرے تے جنڈا ماریاں سن اس سونے 12-13 سال دے منڈے نے بد دعا دتی اسی وقت لال طوفان اٹھے نے یہ ہنیریاں چلن لگ پیاں نے مالک ابن زہر نے گٹو پھڑیا ملیح نو حضرت یوسف علیہ السلام دے قریب آ گئے دوواں نے ہاتھ جوڑ کے آکھیا اے اللہ دے کوئی پیارے بندے اے اللہ دے کوئی مقرب بندے اسی سمجھ گئے ہاں خالق عالم دے ہاں تیرے رتبے بڑے اچھیرے نے اسی معافی منگنے ہاں سانو معاف کر کے گل دلوں کر دے حضرت یوسف علیہ السلام نے اکھاں چوائے ہوئے اتھرو صاف کیتے فرمایا جاؤ اگلی گل نہ کریو میں تانوں ساریاں نو معاف کیتا کیونکہ میرے ابا جان کہندے نے معاف کرن والیاں نو اللہ پسند کردا ہے جاؤ میں تانوں معاف کیتا حضرت یوسف نے جدوں انہاں نو معافی دتی حضرات گرامی لال طوفان تھم گئے ہنیریاں رک گئیاں ہواواں نے شوکنا بند کر دیتا حضرات گرامی ماحول جدوں دوبارہ خوشگوار ہو گیا مالک ابن زہر نے ملیح نو کیا ہن وینا کیے لا ایدیاں ہاتھ کڑیاں جنہ ہتھاں نال پہنائیاں سی او لا کے دیاں ہاتھ کڑیاں تے کڈ دیاں اے دے پیراں وچوں بیڑیاں اینو توتا ہویا نواں لباس بھی پہنا سر تو بردیاں والی غلاماں والی ٹوپی اتار لے سونا تاج پہنا لے حضرت یوسف علیہ السلام نو توتے ہوئے صاف ستھرے نویں کپڑے پہنا دیتے گئے سر اتے تاج رکھ دیتا گیا حضرت گرامی ننگیاں پیراں وچ جتی پہنا دیتی گئی حضرت جناب یوسف نو عزت و تکریم دے نال مدین تو مصر جان والے ایک قافلے دے لوگ مصر ول لے کے جا رہے ہیں ادھروں قافلہ مصر چ پہنچیا نا حضرات ہن اے جڑی تاریخ تے مصر وچ قافلہ پہنچیا ہے اس تاریخ تو کچھ سال پہلے دی ایک گل سنانی ہے اس تاریخ تو کچھ سال پہلے سرزمین مغرب دا بادشاہ جدا نام تیموس تیموس دی ایک شہزادی ہے رج کے سونی جوان شادی دی عمر شہزادیاں دے رشتے آ رہے نے پر انہوں کوئی پسند نہیں آندا نام دا رائیل یا راہیل لوگ زلیخا کہندے ہیں کچھ ہی بول دے ہو
لوگ زلیخا زلیخا کہندے نے حضرات زلیخا نو کوئی شہزادہ پسند نہیں آوندا ایک دیہاڑے اپنی شاہی خوابگاہ وچ ستی ہے اکھ لگی تے خواب وچ ایک سونا مکھڑا نظر آیا حضرات مکھڑا کسے ہور دا نہیں اللہ دے نبی یوسف علیہ السلام دا ہے سرمگی سرمگی نین امبری امبری زلفاں سونا قد کاٹھ سونے خالو خد سونی بنتر بناوٹ سجاوٹ حضرات گرامی چہرے تے لوب تاب زلیخا نے ویکھیا تے دل دے دتا زلیخا دی آنکھ کھلی دل وچ کہندے جے میرا کوئی شریک سفر بنے گا تے خواب والا شہزادہ بنے گا ہن میں کسے ہور دی ہو ہی نہیں سکدی میں انو دوبارہ ویکھاں گی تے انو پوچھاں گی تو کون ہے خواب وچ پوچھاں گی تے انو تلاش کر لواں گی حضرات گرامی پھر ہویا کہ کئی دن گزر گئے دوبارہ زلیخا نو خواب وچ شہزادہ نظر نہ آیا نیند آوے تے خواب آن نہ بے قرار ہو گئی چین لٹیا گیا نینداں گم ہو گئیاں اطمینان تے طمانینت جاندی رہی ہر طرف بے قراری ہی بے قراری ہے زلیخا جویں بن پانی دی مچھلی ہوندی ہے ہر ویلے تڑفدی رہندی ہے حضرات گرامی اپنے خواباں وچ آن والی اس تصویر نو محبت نال یاد کردی رہندی ہے کھانا چھٹ گیا پینا چھٹ گیا سونا چھٹ گیا نویں کپڑے پان تو ہن پان دی توجہ ہی نہیں زلیخا نو اپنا حلیہ سوارن دی توجہ ہی نہیں زلیخا نو دنیا داری دی پرواہ ہی نہ رہی بس زلیخا تے خیال یوسف ہے ہر ویلے حضرت یوسف علیہ السلام دے بارے وچ سوچ دی رہندی ہے تے کوئی پوچھدا ہے تے دسدی نہیں گل ہس کے ٹال دیندی ہے لیکن حضرات لاکھ ہونٹوں پہ تبسم کی کرن رقصاں ہو لاکھ ہونٹوں پہ تبسم کی کرن رقصاں ہو درد پھر درد ہے چہرے سے عیاں ہوتا ہے درد اپنے چہرے تو اپنا آپ دکھا دیندا ہے درد درد والے دے چہرے تو اپنا آپ آشکار کر دیندا ہے حضرات اس سلطنت دی دربار دی ایک بڈڑی خادمہ ہے اونے زلیخا نو ویکھیا کہن لگی تھیے لوکاں نو جو مرضی دس پر میں سمجھ گئی ہاں تینوں عشق والی بیماری ہے سچ دس کیدے عشق کیدی پریت وچ گرفتار ہیں اپنا آپ بھلا دتا ہی پاگلاں والا حلیہ بنا لیا دیوانی ہو گئی ہیں زلیخا اگوں رو کے کہندی ہے اما ایسی تے کوئی گل نہیں تیے نام دس کنوں تکے آئی زلیخا ہاتھ پھڑ کے کہندی ہے اما ایہی تے رولا ہے تکے آئی تے نہیں اونوں حقیقت وچ تکیا ہی تے نہیں اونوں او دے جلوے میں خواب وچ ویکھے نے تے دل ہار بیٹھیاں او دی دیوانی ہو گئیاں حضرات اس مائی نے جا کے ایک خواب والی گل بادشاہ نو دس دتی بادشاہ اپنی بیٹی دے بارے وچ تشویش کرن لگ پیا وقت گزردا رہیا ایک سال پھر گزر گیا زلیخا ایک دہاڑے پھر ستی خواب وچ پھر او اکھاں او زلفاں او چہرہ نظر آیا زلیخا نے اج چھتی نال پوچھ لیا او خواب وچ آ کے دیوانہ بنا کے جان والیا لمن انتا اینی گل تے دس جا تو ہے کیڑا تیرے عشق وچ میں کملی چلی دیوانی پاگل ہو گئی مینو اینی گل تے دس جا اے قدرت دے شاہکارا تینو رب نے کیدے واسطے تخلیق کیتا ہے اگو من مونی صورت والا بول کے کہندا ہے انتی لی و انا لاکی تو میرے لئی بنائی گئی ہے میں تیرے لئی بنایا گیا
تو میرے لئی تے میں تیرے لئی۔ حضرات گرامی سونی صورت والا پھر غائب ہو گیا۔ ہن زلیخا دی حالت دیوانیاں جیسی ہو گئی، اکھاں تو نیند دور ہے، نہ نیند آوے نہ خواب آوے، نہ خواب وچ دوبارہ اس سونی صورت والے دا دیدار ہوئے۔ حضرات گرامی زلیخا پاگلاں والیاں حرکتاں کرن لگ پئی۔ باپ نے حکیماں نو بلایا، حکیم تے طبیب کہن لگے پاگل پن دے دورے پیندے نے تہاڈی بیٹی نو، اے اپنا یا کسے دا نقصان کر لے گی، ایڈا کوئی چارہ سوچو۔ بادشاہ نے ایک مخصوص کمرے وچ زلیخا نو بند کر دیتا تے ہاتھ پیر بن دیتے، خادماں تے نوکرانیاں نو رکھ دیتا خدمت گزاری واسطے۔ پھر وقت لنگدا رہا، زلیخا کملی چلی ہو گئی۔ 1 سال دا عرصہ پھر بیت گیا، ہن تیجا سال جو شروع ہویا، ایک رات ہاتھ بھی بدے ہوئے نے، پیر بھی بدے ہوئے نے۔ زلیخا دی اکھ لگی، تقدیر جاگی، دوبارہ وہی سونی صورت والا نظر آیا۔ زلیخا نے اج چھیتی چھیتی پوچھ لیا، اے دیوانہ بنا کے جان والیا، تینوں اللہ نے جے بنایا میرے واسطے وے، مینوں چلی بنان والیا، مینوں دیوانی بنان والیا، اپنا پتہ دس دے تو کتھے ملے گا؟ میں کیڑے جنگلاں وچ تینوں تلاش کراں، میں کتھے جا کے تینوں تلاش کراں، کتھے ملے گا؟ کوئی ملاقات دا وعدہ تے کر۔ اگوں او سونی صورت والا مسکرا کے کہندا ہے، میں مصر دا حکمران تے مصر وچ تینوں ملاں گا۔ اچھی ساری بول دیو یار، میں مصر دا حکمران حاکم مصر وا تے مصر وچ تیرے نال ملاقات دا وعدہ کرنا وا۔ حضرات گرامی ہن زلیخا دی جدوں اکھ کھلی خواب مکا، زلیخا حقیقت وچ آئی، نوکرانیاں نو کہندی ہے نی خادماں وہ انج کرو جاؤ میرے ابا جی نو بلا کے لے آؤ۔ شاہد تیموس آیا تے زلیخا اگوں مسکرا کے کہندی ہے ابا اج تو میری بیماری ختم ہو گئی ہو، میرے پاگل پن دے دورے ختم، میرا دیوانہ پن ختم، ہن میں جیواں گی، میں زندگی ول توجہ کراں گی، ابا تہاڈی ہر گل مناں گی۔ تے باپ نے ہتھ کڑیاں کھول دتیاں، بیڑیاں کھول دتیاں، نوا توا کے حضرات نویں کپڑے جدوں نوکرانیاں نے پہنائے تے بادشاہ تیموس پوچھدا ہے تیے ہن دس تو ٹھیک تے ہو گئی ہے تے تیرے ٹھیک ہون دا ریزن تے سبب کون ہے؟ ہن دس کی چاہنی ہے ساڈے کولوں؟ تے دھی کہندی ہے ابا ہن میں جینا شروع کراں گی، تسی بس انج کرو لڈوان دے تھال تیار کراؤ، اے مصر دے حاکم وال میرے نکاح دا پیغام بھیج دیو۔ حضرات حاکم مصر نو عزیز مصر نو جدوں پیغام بھیجیا گیا، اے عزیز مصر او نہیں سی، اے اصل بادشاہ دا وزیر اعظم سی۔ حضرات گرامی تے او جڑی بادشاہ ہون والی گل کیتی سی او بعد دی گل سی، او اجے اس زمانہ حال دی گل نہیں سی، او زمانہ مستقبل دی، زمانہ استقبال دی گل سی۔ زلیخا سمجھی نہیں۔ حضرات اس دور دے حساب نال بادشاہاں دیاں شادیاں ساڈے تے ایتھے چودھریاں دیاں شادیاں نہیں مان ہوندیاں تے بادشاہاں دیاں شادیاں پھر سمجھ لو حضرات کنہ کہ انتظام تے کنہ کہ تم تراک ہوئے گا۔ زلیخا پیا گر سے دھار گئی، شب زفاف حجلہ عروسی، ووٹی بن کے زلیخا بیٹھی ہے تے دولہ آ گیا۔ حضرات ہن جناب زلیخا دا دل اتھل پتھل ہو رہا ہے، ہائے او سونی من مونی شکل والا کہ میرا کونگٹ چکے گا، لیکن جو ہی عزیز مصر نے کونگٹ چکیا زلیخا کمب کے رہ گئیاں، کہنے لگیاں تو میرے خواباں دا شہزادہ نہیں، خبردار میرے نزدیک بھی نہ آئی، میں او دیاں جڑا خواب ہی چاہندا ہے۔ حضرات گرامی عزیز مصر نے سمجھوتا کر لیا، حالات دے نال رہی دی بیوی لیکن قریب نہیں گیا، جاندا بھی کیویں زلیخا نو اللہ نے یوسف دے مقدر وچ لکھ جو چھڑیا سی۔ حضرات گرامی ہن بی بی زلیخا اڈیک دیاں رہیاں کدرے پہ مینوں صورت نظر آئے گی۔ ہن حضرات واپس آؤ، 4-5 سال گزر گئے تے حضرت جناب یوسف علیہ السلام نو مدین تو مصر آن والا قافلہ کھوہ وچوں کڈ کے انہاں دے بھائیاں نال سودا کر کے لے کے جدوں مصر وچ وڑیا، مالک ابن زار نے منادی نو آکھیا مصر دے اندر اگے اگے قافلے دے دوڑ تے اعلان کردا جاؤ مصر والو آ جاؤ، اسی ایک غلام لے کے آئے ہاں، قدرت دا شاہکار ویکھنا جے تے ساڈا غلام یوسف ویکھ لو۔
احسن الخالقین دیاں خلقتاں تے او دیاں تخلیقاں دا شاہکار ویکھنا جے تے ساڈا غلام اے ساڈی تلاش اساں اینو کنعان وچوں لے کے آئے ہاں ساڈے غلام یوسف نو ویکھ لو دنیا اکٹھی ہو گئی او جڑا یوسف نو ویکھدا اے ویکھدا ہی رہ جاندا ہے حضرات گرامی ایک دن وچ پورے مصر وچ دھماں مچ گئیاں جنوں پوچھو کتھے چلا ہے یوسف دا دیدار کرن جا رہا جنوں پوچھو کدھر چلنا ہے آخر میں انہاں قافلے والیاں دے کول چلا وا یوسف دے دیدار دا جام پین واسطے حضرات گرامی جدوں دوسرا دن ہویا مالک ابن زار نے سوچیا یار انج تے نہیں انج تے گزارا نہیں ہونا اسی مفت وچ ہی انہاں نوں زیارت کرائیے اونے اعلان کر دتا بھئی ایک درہم دئی جاؤ یوسف دا چہرہ ویکھی جاؤ ایک درہم اکٹھا ہون لگ پیا دوسرے دن حضرات اس تو بھی زیادہ رش پہ گیا مالک ابن زار نے دوسرا اعلان کیتا اج دی ٹکٹ اج دا ٹیکس 2 درہم جے فی کس فی بندہ 2 درہم جمع کروائی جاؤ یوسف دا دیدار کری جاؤ تے پیاساں بجھائی جاؤ تیسرا دن ہویا تے یوسف علیہ السلام دی بولی دا اعلان ہو گیا بولی دا اعلان ہو گیا مالک بن زار نے کیا بھئی اج بولی لگنی جے بولی یہ یوسف دی تے جدی بولی سب تو تگڑی ہوئے گی اس سونا غلام انہوں دے دیتا جائے گا حضرات جدوں اے دیدار بے نقاب کر کے یوسف نو کروا رہے سن حضرات مجمع دے وچ بی بی زلیخا بھی کھلوتی سی گھروں سیر کرن نکلی عزیز مصر کو اجازت لے کے تے ملکہ زلیخا نے جدوں ویکھ لیا یوسف نو تے اپنے آپ نو کہندی ہے لے ہن منزلاں قریب آ گئیاں نے اے او صورت جڑی خواب وچ مینوں دکھائی دیندی سی ہن زلیخا نے جا کے عزیز مصر نو کہا تیری سلطنت تیری دولت تیری شہرت تیری بادشاہت تیری عزت مینوں کچھ نہیں چاہیے نہ میں تیرے کولوں کدی کچھ منگیا نہ منگنا ہے پر سلطنت دے سارے خزانے بھی خرچ کرنے پین تے کر لویں اے منڈا مینوں چاہیے اے لڑکا مینوں خرید کے دے حضرات گرامی ہن دوسرا دن جو ہویا یوسف علیہ السلام دی بولی پی لگ دی تے خریداراں دی لائن لگ گئی ہے کوئی سونا لے کے آیا ہے کوئی چاندی لے کے آیا ہے کوئی ہیرے لے کے آیا ہے کوئی موتی لے کے آیا ہے کوئی بوریاں بھر کے پیسیاں دیاں لے کے آیا ہے وچ ایک بڈڑی مائی بھی کھلوتی ہوئی ہے ہاتھ وچ سوتر دی اٹھی پھڑی ہوئی ہے ہاتھ چ سوت دی اٹھی پکڑی ہوئی ہے کسے بندے نے پوچھیا نہیں اماں کملی تے نہیں ہو گئی کدھر دیوانی تے نہیں ہو گئی نہیں اماں ویکھ سونے تے چاندیاں دے ڈھیر لے کے روپیاں دیاں سکے رائج الوقت دیاں بوریاں بھر کے پنڈا لے کے لوگ خریدن واسطے آئے نے تو سوت دی اٹھی لے کے کتار وچ لگی ہوئی ہے بھلا سوتر دیاں اٹیاں دے مول وی یوسف مل دے بھلا سوت دی اٹھی دے عوض بھی کدی یوسف مل سکدا ہے تینوں کدی نہیں مل سکدا لہذا اے تیری سوچ ہی رہ جائے گی اما اگوں بچے دے ہاتھ موڈے تے ہاتھ رکھ کے کہہ دیے وے پترا چلی میں نہیں ہو گئی چلا تو ہو گیا ہے تینوں پتہ ہی نہیں میں اس کتار وچ آ کے تاں کھلوتی ہاں مینوں پتہ ہے یوسف دا مول نہیں لگ سکدا کیونکہ یوسف انمول ہے کیونکہ یوسف انمول ہے مینوں پتہ ہے یوسف دا کوئی مول نہیں اے حسن و جمال دی کوئی قیمت نہیں اما پھر اٹھی لے کے کیوں کھلوتی ہے بھائی مسکرا کے کہندی ہے وے پترا میرا بس اتنا مقصد ہے جدوں یوسف دے خریداراں دا ذکر چھڑے وچ تیری ماں دا بھی نام وچ تیری اس غریب اماں دا بھی نام آوے قیامت دے دن جدوں یوسف دے خریداراں دی صف سدھی کرائی جائے گی انہاں وچ میں غریب بوڑھی عورت بھی کھلوتی ہوواں گی میں نے یوسف دے چان والیاں وچوں عالی وقار حضرات ادھروں بولی شروع ہوئی عزیز مصر آ گیا سونے تے چاندی دے ڈھیر نال لے کے آ گیا کہن لگا مالک ابن زار بولی بند کر دے یوسف دا جو منگنا ہی میرے نال موقع
میرے کولوں منگ میں تینوں ہر چیز دین لئی تیار ہاں. او حضرات گرامی مالک ابن زعر نے عزیز مصر نو آکھیا انج کر پھر میں یوسف نو تول کے سونا بھی لینا ہے چاندی بھی لینی ہے ادھے وزن دے برابر مشک بھی لینی ہے ریشم بھی لینا ہے. حضرات گرامی عزیز مصر نے کہا بس اگلے جو میں بول لے ہو کوئی گل نہیں. کاری صاحب دیاں صلاحیتاں کام نہیں کر رہی ہیں تو اڈیاں تے کر رہی ہیں نا. اچھی آواز نال بولنا ہے. عزیز مصر کہندہ ہے بس کہندہ ہے پیدا کرن والے دی قسم ہے تو ساری سلطنت دے خزانے بھی منگدا میں زلیخا واسطے میں عزیز مصر اس بچے نو خرید کے لے جاندا. حضرات گرامی حضرت یوسف نو ترازو وچ رکھیا گیا دوسرے پاسے سونا رکھیا گیا تو لیا گیا پھر جناب یوسف نو ترکڑی دے ایک پاسے رکھیا گیا دوسرے پاسے چاندی رکھی گئی تول کے چاندی بھی دتی گئی مالک ابن زعر نو. پھر اسی طرح مشک تے ریشم دیوی حضرات گرامی اتنی مقدار دیتی گئی. حضرت یوسف علیہ السلام نو جدو مالک ابن زعر نے بیچ دیتا تے ہاتھ پڑ کے یوسف پیمبر دا کہندا ہے اے پیارے یوسف مینوں معاف کری مینوں اپنی غلطی دا ہن احساس ہو رہا ہے کہ تینوں ویچنا نہیں سی چاہیدا دو جگ دے کے بھی تیرا مول نہیں لگ سکدا. پتر یوسف مینوں معاف کری. حضرت جناب سیدنا یوسف علیہ السلام نے جدوں ایک گل سنی آپ نے فرمایا پھر انج کر میری ایک گل مان وہ جڑی دستاویز تیار کیتی سی تحریری معاہدہ ہویا سی وہ مینوں دے دے. یوسف تو کی کرنا ہے؟ فرمایا زندگی دے کسے موڑ تے پراواں دے سامنے رکھا گا زندگی دے کسے موڑ تے ابا جی نو دکھاواں گا. مالک ابن زعر دے کان کھڑے ہوئے کہنے لگا کی مطلب وہ جڑے تینوں بیچ کے گئے نے وہ کون سن؟ فرمایا وہ میرے باپ دے بیٹے میرے ماں والوں سوتیلے پیر سن باپ والوں سارے سگے بھائی سن. میرے باپ دا نام یعقوب پیمبر ہے. جدو مالک ابن زعر نے ایک گل سنی مرعوب ہو کے حضرت یوسف دا ہاتھ پکڑ کے چوم کے متھے تے رکھ لائے کہندے شہزادیا میرے کولوں غلطیاں ہو گئیاں تیر کماناں وچوں نکل گئے نے پر اے یوسف میری ایک چھوٹی جی پرابلم ہے میرا ایک مسئلہ ہے حل کرے گا؟ ہاں بابا جی کہو. مالک ابن زعر کہندا ہے اے پیارے یوسف میرے گھر بیٹیاں ہی بیٹیاں نے میں بیٹے دا منہ اجے تک نہیں ویکھیا تو نبی زاد آئے اللہ کولوں دعا منگ اللہ مینوں بیٹا دے دے. حضرت یوسف علیہ السلام نے دعا منگی. امام جلال الدین سیوطی جی کتاب الدر المنصور فی تفسیر بالمأثور وچ موجود ہے. حضرت یوسف کی دعا قبول ہوئی تے مالک ابن زعر نو ہر سال اودی بیوی نو اللہ نے جڑواں بیٹے عطا کیتے 12 سال تک جڑواں بیٹے ہوندے رہے. اللہ نے یوسف دی دعا نو قبول کر کے مالک نو 24 پتر عطا کر دیتے. کنے پتر حضرات سب دی آواز آوے کنے پتر 24. تے ہن آپے سوچو جے یوسف دی دعا چ اینا اثر ہے. یوسف شب معراج جس نبی دے سامنے پیچھے مقتدی بن کے کھلوتا انہوں امام مندہ نظر آوندا ہے. میرے تواڈے کریم نبی نبیاں دے امام دی دعا وچ اللہ نے کینا اثر رکھیا ہوے گا. الغرض حضرات کے گرامی جناب یوسف علیہ السلام نو خرید کے عزیز مصر اپنے گھر لے آیا. اللہ دا قرآن نقشہ پیش فرماندا ہے وقال الذی اشتراه من مصر لامرأته اکرمی مثواه عسى ان ينفعنا او نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الارض ولنعلمه من تأویل الاحادیث واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون.
اور قال الذی انہیں آکھیا جن نے مصر وچوں حضرت جناب یوسف علیہ السلام نو خریدیا سی کنوں لمرأتہ اپنی بیوی نو اکرمی مثواہ اس بچے نو عزت نال اپنے محل وچ ٹھہرا لے اسا ان ینفعنا جلدی او ویلا آن والا ہے جدوں اسی اس بچے کولوں فائدہ اٹھاواں گے او نتخذہ ولدا یا اسی انو اپنا پتر بنا لواں گے اللہ فرماتا ہے وَكَذَلِكَ اور اسی طرح مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ سرزمین مصر وچ اسی یوسف نو جگہ عطا کی تھی وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ اور اس واسطے تاکہ اپنے پیمبر یوسف علیہ السلام نو تأویل احادیث دا علم یعنی خواباں دیاں تعبیراں دا علم گلاں نو انجام دین دا علم سکھائیے واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون اللہ فرماتا ہے بعض ٹھیٹھ لوگ انساناں چو بعض ٹھیٹھ انسان اکثر ٹھیٹھ انسان مندے نہیں سمجھدے نہیں پر ایک گل حق ہے کہ اللہ اپنے ہر امر تے ہمیشہ غالب ہی ہوندا ہے حضرات گرامی زندگی دے شب و روز گزرن لگ پے پھر وہ ویلا آیا قرآن نقشہ پیش کر دے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُکْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ فرماندہ ہے کہ جدوں حضرت یوسف علیہ السلام قوت دی عمر نو پہنچے یعنی سن بلوغت نو پہنچے ایک تے رج کے پہلے ہی سونے اتوں جوانی آ گئی حضرات جیڑا ویکھ دے ہوش گم کر بیٹھ دے اللہ فرماندے وَكَذَلِكَ وَآتَيْنَاهُ حُکْمًا وَعِلْمًا پھر اسی حضرت یوسف نو عطا کیتے حکم اور علم مفسرین کہندے نے حکم اور علم تو اس جگہ تے مراد ہے اظہار نبوت تو پہلا جڑیاں علم حکمتاں علم اور عقل حضرت یوسف علیہ السلام نو اللہ دی طرفوں عطا کیتے گئے وَكَذَلِكَ اور اسی طرح نجزی المحسنین اسی احسان یعنی نیکی کرن والیاں نو بدلے اور صلے اور انعام عطا کر دیں حضرت یوسف علیہ السلام جدو بالغ ہو گئے بی بی زلیخا نے منصوبہ بنا لیا برائی دا ارادہ کیتا لیکن حضرات انشاءاللہ اگلے جمعے وچ وضاحت ہوے گی بی بی زلیخا دے متعلق کوئی گل نہیں کرنی کیونکہ ساڈے عقیدے دے مطابق میں انشاءاللہ اگلے جمعے وچ با حوالہ دس کے جاواں گا کیونکہ اج میرے عنوان دا وہ چیزاں حصہ نہیں کہ حضرت زلیخا دا پھر حضرت یوسف علیہ السلام نال باقاعدہ نکاح بھی ہویا ہے یوسف دے بچیاں دی ماں بھی بنیاں نے لہٰذا انہاں دے خلاف کوئی گل نہیں کرنی زبان سنبھال کے گل کرنی ہے وہ جڑے گالاں کٹ دینے انہاں دا طریقہ ہی ہے وہ اپنے داد کے نان کے انہوں بخش دے نہیں اسی ادب کرنے والے لوگ ہاں اسی نبیاں دیاں بیویاں دا بھی ادب کرنے ہاں نبیاں دے اہل بیت دا بھی ادب کرنے ہاں نبیاں دے صحابہ دا بھی بولو نبیاں دے صحابہ دا بھی حضرات گرامی اللہ کریم دا قرآن نقشہ پیش کر دے وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال كذلك الله قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمين بی بی زلیخا دے محل وچ ایک کمرہ ہے حضرات در اصل ایک کمرہ نہیں 7 کمرے نے کمرے دے وچ کمرہ پھر اس دے وچ کمرہ در کمرہ 7 کمرے نے تے باہروں ایک کوئی کمرہ لگدا ہے حضرت یوسف علیہ السلام نو بی بی زلیخا نے نال لے آؤ حضرات گرامی کہندی ہے میرے پیچھے پیچھے آ جاؤ ایک تالا کھولے آؤ اندر حضرت یوسف نو مار کے تالا لگا لیا دوسرے کمرے وچ گئیاں ادھر بھی تالا لگا لیا تیسرے نو تالا چوتھے نو تالا پنجویں نو تالا چھویں نو تالا ستویں نو تالا ستویں کمرے وچ آ کے زلیخا نے اپنا مدعا بیان کیتا حضرات گرامی اللہ دا قرآن نقشہ کھچدا ہے جدوں عزیز مصر دی بیوی جدے گھر وچ حضرت یوسف رہائش پذیر سن اونے برائی دا ارادہ کیتا کمریاں نو تالے لگا لے دروازے بند کر کے اندر لے جا کے کہندی ہے ہائی تلک مفسرین کہندے نے حوراں
نہیں زبان دا لفظ ہے، یہ دا معنی ہے جو مرضی کر لے، تینوں کھلی اجازت ہے، میں تیرے واسطے ہر کم کرن نو تیار ہوں۔ جدو بی بی زلیخا نے جناب یوسف نو دعوت گناہ دیتی، حضرات گرامی اللہ دا قرآن نقشہ کھچ دے، وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ۔ حضرات گرامی جناب یوسف علیہ السلام نو جدو انہیں برائی دی دعوت دیتی، آپ نے فرمایا معاذ اللہ، میں اللہ دی پناہ چاہنا وا، انہو ربی احسن مثوایا، تیرا جڑا خامند ہے او میرا مربی ہے، مینو پالن والا ہے، میں او دے نال غداری نہیں کر سکدا، او دی عزت نال کھلواڑ نہیں کر سکدا، کیونکہ انہو من عبادنا انہو لا یفلح الظالمون، ظالم لوگ کدے کامیاب نہیں ہوندے، اپنے مالکان دی عزت نال کھیڈن نالوں وڈا کوئی ظلم نہیں ہو سکدا، میں اس ظلم دا ارتکاب نہیں کر سکدا۔ حضرات اللہ دا قرآن نقشہ کھچ دے، وَلَقَدْ هَمَّتْ بِهِ، انہیں حضرت یوسف دا قصد کیتا، وَهَمَّ بِهَا، ہن کلیجے تے ہاتھ رکھ کے احتیاط نال میں یہ جملے بولنے نے، تساں بہت ہی احتیاط نال یہ جملے سننے نے، کیونکہ نبی دی عصمت دا معاملہ ہے۔ وَهَمَّ بِهَا وَهَمَّ بِهَا، وہ بھی ارادہ کردہ کیتا نہیں، اگر کردہ اگر لا کے اگے دسیا، لولا ارآ برہان ربہ، یوسف بھی ارادہ کردہ جے اپنے رب دی برہان نہ ویکھ لیندا، جے اپنے رب دی برہان نہ ویکھ لیندا، یہ نہیں فرمایا کہ یوسف نے ارادہ گناہ کیتا، اللہ فرماندا یوسف بھی ارادہ گناہ کردہ جے اپنے رب دی برہان نہ ویکھ لیندا، تے بھلا کیوں نہ ویکھ لیندا، اودی قدرت دا طریقہ ہے، انہیں برہان وکھانے سے۔ اللہ فرماندا کذالک لنصرف عنہ السوء والفحشاء، اسی طرح اسی اپنے پیغمبر یوسف علیہ السلام لو گندگی، فحاشی تے برائی تے زنا والے گندے اعمال تو دور رکھیا، انہو من عبادنا المخلصین، کہ اسی یوسف نو طہارتاں عطا کر دے وی کیوں نہ ساڈا برگزیدہ نبی جو ہے، ساڈے برگزیدہ بندیاں وچوں چنیدہ بندہ جو ہے، عالی وقار حضرات جناب یوسف علیہ السلام نے فرمایا میں تیری گل نہیں مننی، ہن جڑی حضرات برائی تو بچن دی جڑی دلیل ویکھی، اس دلیل تو مراد کی یہ 3 روایات میں سنانیاں نے۔ پہلی روایت حلیۃ الاولیاء و طبقات الاشفیاء، امام اصفہانی دی کتاب ہے، جدے اندر موجود ہے زلیخا دے اس نجی کمرے دے اندر ایک سونے دا بت سی، تے اس بت دے گلے وچ ہتھاں پیراں وچ زیورات سن، یاقوت تے موتیاں دے، بڑا سجا پھبا کے زلیخا نے اس بت نو رکھیا سی۔ جدو حضرت یوسف علیہ السلام نے دعوت گناہ دتی نا، اپنا دوپٹہ سر تو اتاریا تے بت دے چہرے اتے دے دیتا۔ یوسف علیہ السلام نے فرمایا بی بی ایدا کی سبب ہے؟ زلیخا کو ہس کے کہندی ہے مینوں اے دے کولوں شرم آوندی ہے۔ یوسف علیہ السلام پھر چپ نہ رہ سکے، فرمایا اس بے جان مٹی دے بت کولوں، پتھر دے ٹکڑے کولوں تینوں شرم آوندی ہے، جڑا ویکھ بھی نہیں سکدا، سن بھی نہیں سکدا، میں اپنے اس سونے سچے خدا کولوں حیا کیوں نہ کرا، جڑا ہر چیز نو ہر جگہ تے ویکھ بھی لیندا ہے، سن بھی لیندا ہے۔ حضرات گرامی ہن دوسری روایت سماعت کرنا در منصور وچ موجود ہے۔ برہان تو مراد کی ہے حضرت یوسف علیہ السلام نو جدو دعوت خطا دیتی، بی بی زلیخا نے حضرت یوسف علیہ السلام نے چھت وال ویکھیا، جدو چھت وال نظراں گئیاں ویکھیا چھت وچ ابا یعقوب دی تصویر نظر آ گئی۔ حضرت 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 حضرت
حضرت یعقوب علیہ السلام دی تصویر نظر آئی. جناب یعقوب علیہ السلام نے دنداں وچ انگلی پائی ہوئی ہے, گویا اپنے پتر نو مخاطب کر کے کہندے نے پترا خبردار تو ابراہیم دا پڑ پوترا ہے, پترا خبردار تو اسحاق دا پوترا ہے, پترا خبردار تیریاں رگاں وچ میں اللہ دے پیارے نبی یعقوب دا خون ہے. دھیان رکھیں کدھر نبوت والی چٹی چادر تے زنا والا کالا تبا نہ لگ جاوے. حضرات گرامی پتہ چلیا پیر کامل ہون تے مریداں دے سر تے ہم مسکرا کے جنہاں دا عقیدہ ہے بول دیو, پیر کامل ہون چج والے ہون تے مریداں دے سر تے اپڑ جاندے نے. حضرت یعقوب علیہ السلام نے تنبیہ کی تھی. ہن تیسری روایت اسی کتاب اندر موجود ہے. حضرت یوسف علیہ السلام نے سائڈ دی دیوار ول ویکھیا تے اوتے لکھیا ہوئے ولا تقربوا الزنا انه کان فاحشہ وساء سبیلا. لوگو زنا والے گندے عمل تو پرہیز کریو, بچ جائو, کیونکہ یہ برائی دا رستہ ہے, یہ فحاشی ہے, کھلی فحاشی ہے. حضرات گرامی جناب یوسف علیہ السلام نے جدوں یہ جملے پڑھے تھے ساڑھے قرآن دا حصہ بھی نے. حضرات گرامی جدوں یہ جملے پڑھے حضرت یوسف علیہ السلام نے بارگاہ عزدی وچ متوجہ ہو گئے. عرض کیتا مولا میں بچنا چاہنا وا تو مینوں بچا لے. رب کریم دی رحمت مسکرائی یوسف تو دوڑ لا دے. مولا کنج دوڑ لاواں کمریاں وچ کمرے تے 7 کمرے, ہر دروازے اُتے تالا لگا ہویا ہے. رحمت مسکرا کے بولی اے یوسف دوڑنا تیرا کام ہے, تالے توڑنا ساڈا. بس توڑ کے توں وکھا, تالے توڑ کے اسی وکھاواں گے. جناب یوسف علیہ السلام نے دوڑنا شروع کیتا. رحمت نے مسکرا کے فرمایا بس تو نبوت والی انگلی دا اشارہ کری گا تے تماشا ویکھی جاؤ. حضرت یوسف علیہ السلام نے دوڑنا شروع کر دیتا. باہر والوں دروازے دے قریب گئے, انگشت نبوت دا اشارہ کیتا. تالا پہلے کھلیا پھر ٹوٹیا, پہلے ٹوٹیا پھر تھلے ڈگیا پھر بوا کھلیا. میں گل کولونی پیا کردا, تفسیر خازن اندر موجود ہے. دوسرے دروازے تے جناب یوسف پہنچے, انگشت نبوت دا اشارہ کیتا, پہلے تالا کھلیا پھر ڈگیا پھر بوا کھلیا. حضرت یوسف علیہ السلام 7 دروازیاں وچوں اسی طرح باہر نکل آئے. ہن اللہ دا قرآن نقشہ کھچدا ہے. جدوں حضرت یوسف علیہ السلام آخری دروازے دے قریب آئے, پچھوں زلیخا بھی دوڑ دی قریب آ گئی. ہاتھ جو ماریا یوسف علیہ السلام دے کرتے دی بیک سائیڈ دا پچھلا یعنی پچھلا حصہ بیک والا حصہ بی بی زلیخا دے ہاتھ وچ آ گیا. زور جو لایا یوسف اگے نو دوڑے, انہیں پیچھے نو کھچیا, قمیض دا ایک ٹکڑا کٹ گیا پھٹ گیا, زلیخا دے ہاتھ وچ رہ گیا. 7واں دروازہ جو کھلیا, یہ دوویں جانے باہر آئے تے اگے ایک بندہ کھلوتا ہے. کون ہے؟ اللہ دا قرآن دستا ہے واستبق الباب وقدت قمیصہ من دبر والف یا سیدہا لدى الباب قالت ما جزاء من اراد بأہلک سوءا الا ان یسجن او عذاب علیم. عزیز مصر زلیخا دا خامند باہر کھلوتا ہویا ہے. اللہ دا قرآن فرماندا ہے واستبق الباب, جدوں دوڑ دے دوویں دروازے دے کول پہنچے, دروازے دے کول پہنچے تے دروازے دے قریب باہر او دا شوہر موجود سی. سیدہ سید بمانا اس آیت وچ خامند, او دا خامند موجود سی. اونے ایک باری یوسف ول ویکھیا, ایک باری زلیخا ول ویکھیا تے اکھاں وچ پوچھدا ہے معاملہ کی ہے. ہن زلیخا نے ویکھیا کم تے سارا میرے حوالے نال خراب ہو چلے ہے, میری عزت گئی, شاید میرا شوہر بھی میرے تے شک کرے گا, مینوں چھوڑ دے گا, سزا دے گا. فوراً عورت نے پینترا بدلیا. قالت کہنے لگی ما جزاء من اراد باہلک. اے عزیز مصر جڑا بندہ تیرے گھر والیاں دی عزت نال کھیڈے اودی کی سزا ہو سکدی ہے؟ الا ان یسجن, اس تو علاوہ کہ اونوں قید کرا دتا جائے, او عذاب علیم, یا پھر اونوں دردناک سزا تے عذاب دتا
جائے عزیز مصر نے گل نو اینی گل نو تے سمجھ لیا لیکن پچھلا معاملہ چونکہ دے سامنے نہیں سی وقوع پریشان یار حقیقت حال کی ہے یوسف علیہ السلام چپ کیوں اللہ دا حکم جو نہیں بولن دا تے اللہ دا پیارا نبی اللہ دے حکم تو بغیر زبان کھول دا تے بول دا نہیں حکم جو نہیں بولن دا چپ کر کے کھلوتے نے حضرات باؤں پھڑ کے ہلا کے عزیز مصر کہندا یوسف تم ہی اپنی صفائی وچ کچھ بول لے تو ہی بول تے حضرت یوسف علیہ السلام دی اکھاں چ موٹے موٹے اتھرو آ گئے کہندے نے میں پردیسی کی اپنے بارے چ صفائیاں پیش کراں میری گل تے کون یقین کرے گا لیکن اینی گل قال ہی راودتنی عن نفسی آپ نے صرف اتنا فرمایا میں انہوں کچھ نہیں کیا انہیں مینوں لبھایا پھسلایا اور اپنے ول مائل کیتا گناہ دی دعوت دیتی میرے نفس نو بے قابو کرن دے حکم دیتے تیری بیوی نے حضرات گرامی جدو اینی گل کیتی تے زلیخا رون لگ پئی کہن لگی نا عزیز مصر میرے تے جھوٹے الزام لاندا ہے میں گواہ پیش کر دیواں گی جے اے سچائی تے اینوں کہہ گواہ پیش کر حضرت یوسف دی اکھ وچ اکھ پا کے عزیز مصر کہندا ہے یوسف جے تو سچا ہے کوئی گواہی پیش کر یوسف دیاں ہچکیاں بندھ گئیاں فرمایا اس پردیس اندر جدوں کہ بابا بھی دور نے ماں بھی قبر وچ ڈیرے لا کے بیٹھ گئی سگیاں باپ والوں سگیاں پراواں دے کھوہ وچ دھکا دے دتا کھوٹے سکیاں دے عوض بیچ دتا اوے میں پردیسی دے بارے چ گواہی دے کون آئے گا اے عزیز مصر حکمران تو ہے حاکمیت تیرے کول تیری بیوی دے گواہ تینوں ہزاراں لب جان گے میرا گواہ میرے رب تو علاوہ کوئی نہیں ہو اللہ دا قرآن نقشہ کھچ جائے وشاہد شاہد من اہلہا پھر گواہی دین والیاں وچوں انہاں دے گھر والیاں وچوں ایک گواہ اٹھ پیا حضرات گواہ کون سی آؤ تفسیراں دے حوالے نال ایک گل عرض کراں تفسیر خازن وچ ہی موجود ہے زلیخا دے ماموں دا لڑکا اس گھر وچ اسی کمرے دے قریب پگھوڑے وچ لیٹیا ہویا سی عمر سی 4 مہینے جدوں ایک گلاں ہو رہیاں سن اس بچے نے پگھوڑے وچوں سر چکیا انج کر کے اپنا ہاتھ کڈ کے سر دے تھلے تکیا بنا کے دھو لگا کے بڑی ٹور نال کہندا ہے بادشاہ تے اجازت دیو تے اس کیس نو اسی نہ حل کر جے اجازت دیو تے اے جڑا مقدمہ تواڈے کول ہن پیش ہویا ہے اسی عمر تے ساڈی 4 مہینے میں پر کر سکنے ہیں عزیز مصر پریشان ڈاڈا نال حیران بھی ہو گیا تے مسکرا کے کہندا یار پہلی گل تے وی 4 مہینیاں دے بچیاں دا بولنا ہی تعجب خیز ہے تے جے بول ہی پیا تے پھر دس دے کیوں بولے ہیں جے بول ہی پیا پھر راز بھی کھول دے حضرات گرامی بچہ 4 مہینے دا بول کے کہندا ہے تسی ادھر ادھر دلائل تے گواہیاں نہ ویکھو تسی یوسف دی قمیص ویکھو ان کا نہ قمیص قد من قبل اگر یوسف دی قمیص سامنے پٹ پھٹی ہوئی ہے تے پھر سمجھ جاؤ فصدقت عورت سچی وہو من الکاذبین تے یوسف جھوٹیاں وچ کیونکہ پھر پکی گل ہے عورت نے مزاحمت کی سامنے دی حملہ کیتا اس مرد نے عورت نے مزاحمت کی اودے نتیجے وچ مرد دا کرتا اگلی سائیڈ تو پھٹ گیا وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن دُبُرٍ اگر لڑکے دا قمیص پچھلی سائیڈ تو پھٹیا ہویا ہے پھر آپ پہ سمجھ جاؤ عزیز مصر پھر آپ پہ سمجھ جاؤ فَقَذَبَتْ عورت جھوٹی ہے وَهُوَ مِنَ الصَّادِقِينَ مرد سچیاں وچوں جے کیونکہ پھر ایک کہانی قمیص بیان کر رہا ہے کہ مرد اگے دوڑیا عورت پیچھے دوڑی عورت نے پکڑن واسطے اودہ قمیص پچھوں دی پھڑیا تے پھٹ گیا حضرات گرامی عزیز مصر ہس پیا کہن لگا گل تے بڑی پتے دی کیتی ہے 4 مہینے دے بچے نے حضرات گرامی فلما رآ قمیصہ قد من دبر جدوں قمیص نو حضرت یوسف دی نو نے چیک کیتا ویکھیا قمیص پچھوں پھٹی ہوئی ہے قال انہ من کیدکن کہن لگا اے تہاڈا عورتاں دا بہت بڑا فریب ان کیدکن عظیم تہاڈے مکر تہاڈے عورتاں دے فریب تے ہوندے عظیم نے بڑے
وڈے ہوندے نے حضرات گرامی ہن اپنی بیوی نو بجائے اس دے کہ ڈانٹدا یا سزا دیندا چونکہ حضرات عزت کردا سی محبت کردا سی حضرات گرامی اگوں بول کے کہندا ہے یوسف اعرض عن ھذا یوسف اس معاملے نو ایتھے ہی دفن کر دیو چھڈو پراں 2 بجے تقریر ختم کرنی ہے حضرات بور تے نہیں ہو گئے یوسف اعراض کر اس معاملے تو منہ پھیر لے چھڑ پرے یار واستغفری لی ذنبی کی زلیخا نو مخاطب کر کے کہندا ہے چلیے تم ہی کو توبہ کر لے اللہ کولوں معافی مانگ لے خدا کولوں جڑے بھی مذہب دے سن میں اللہ دا نام لے دیتا ہے حضرات انہیں آکھیا بھئی خدا کولوں معافی مانگ لے اپنی خطا تے نادم ہو جا حضرت یوسف علیہ السلام آپ نے فرمایا میں تے دلوں گل کڑ دیتی انہوں پوچھ لو زلیخا نے کیا میں بھی دلوں گل کڑ دیتی زندگی رفتہ رفتہ پھر گزرن لگ پئی حضرات پھر ایک دیہڑے کی ہویا قرآن نقشہ پیش کر دے وقال نسوۃ فی المدینۃ امرأۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراها فی ضلال مبین اے تہاڈی نقل لائیے اینی کہ آواز چ تسی بول دے ہو صدقے جاواں چہریاں تے غصہ سجا کے نہ آیا کرو پیار سجا کے تبسم سجا کے باہروں بھی آواز آوے بول دیو حضرات مصر دیاں عورتاں نے تانا ماریا شاہی خاندانہ دیاں عورتاں نے آکھیا لو بھئی پہ گئیاں پوریاں زلیخا دا حال ویکھ لو وڈی سیانی بنی پھر دی سی اپنے زر خرید غلام نو دل دے بیٹھی فریفتہ ہو گئی انہوں دعوت گناہ دیتی بے عزتی کرا کے بہ گئی ہے حضرات کہن لگیاں او دے عشق وچ مبتلا ہے ہن گلاں کیڑا لکیاں رہندیاں نے زلیخا دے کان تک بھی یہ گل پہنچ گئی زلیخا نے اپنی نوکرانیاں کنیزاں اکٹھیاں کیتیاں کہن لگی اے چڑیاں تانے مار دیاں نے نا انہاں دا میں ایک علاج کرنا ہے انج کرو ایک محفل سجاؤ تے یوسف نو بے نقاب کر کے انہاں دے سامنے لے آؤ اللہ دا قرآن نقشہ پیش فرماندا ہے فلما سمعت بمکرہن ارسلت الیہن واعتدت لہن متکئا وآتت کل واحدۃ منہن سکینا وقالت اخرج علیہن فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک گرامی فلما سمعت جدو انہیں اگل سن لی زلیخا نے ایک کنہ تک اگل پہنچ گئی ارسلت الیہن انہیں انہ بیبیاں دی دعوت کر لی انہوں نے بلا بھیجیا جدو او آ گئیاں وآتدت لہن متکئا انہ واسطے مسنداں بچھا دیتیاں گئیاں وآتت کل واحدۃ منہن لیتے گفتگو دا آغاز کریے بسم اللہ لو حضرات دعوت کر لے گئی تے مسند نشین بیبیاں ہو کے بہ گئیاں تے انہاں دے ہتھاں ایک ایک چھری پھڑا دیتی کہ قرآن دسدا ہے ہن کئی لوگ تے سوال کردے نے جی سانو سمجھ نہیں آوندی کہ قرآن پاک دسدا ہے کہ ہر عورت دے ہاتھ وچ ایک چھری پھڑا دیتی گئی یہ دی نہیں وجہ سمجھ آوندی کہ چھری کیوں پھڑا دیتی گئی حضرات جس طرح اے پٹھاناں دے گھر جاؤ نا انہاں دے گھراں رواج ہے تسی جتھے بیٹھے ہو تکیہ لگا کے چارپائی دے تھلے جتھے تسی بیٹھے ہو انہوں نے اوتھے کھانے تو پہلے برتن لے آنا ہے تو اڈے ہاتھ تو لانے نے اسی طرح حضرات جس طرح ساڑی سوسائٹی وچ ایک طریقہ کارے اسی دعوت تے جائیے ولیمہ ہوئے شادی ہوئے کوئی مرگ دی محفل ہوئے حضرات جدوں بیٹھ دے ہیں تو سب تو پہلے کیڑی شے لے آ کے رکھی جاندی ہے پلیٹاں برتن گلاس پانی سب تو پہلے لے آ کے رکھیا جاندا ہے حضرات اسی طرح انہاں دا رواج سی او ہتھاں وچ چھریاں پھڑاندے سن تے سامنے پھلاں دیاں ٹوکریاں رکھ دے سن بجائے اس دے کہ کٹ کے اپنی مرضی نال پیش کریے مہمان اپنی مرضی نال جیڑا پھل چاہے اپنی مرضی نال کٹے تے اودیاں کاشاں مزے نال کھاوے اے حکمت سی اس سوسائٹی دی حضرات بی بی زلیخا نے دعوت کیتی سب نو بلا لیا ساریاں عورتاں مسنداں تے آ کے بیٹھ گئیاں ادھروں انہیں کی کیتا وقالت خرج علیہن ادھروں عورتاں
نے چھریاں چکیاں ہتھاں وچ پھڑیاں تے ہتھاں وچ پھل پھڑے کٹن لگیاں ادھروں انہیں حکم دیتا اے یوسف بے نقاب ہو کے سامنے آ جا حضرت یوسف علیہ السلام سبحان اللہ حضرت یوسف علیہ السلام آپ نے نقاب بے نقاب ہو کے جدوں دیدار کرایا آپ دربار دے وچ جدوں سامنے آ گئے ہن اللہ دا قرآن سننا فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن وہ جڑی جڑی حضرت یوسف علیہ السلام نو ویکھ دی جاندی ہے وہ ویکھ دی رہ جاندی ہے چھری چلانا شروع کر دیندی ہے اوے عورتاں حسن یوسف دے جلویاں وچ اس قدر گم ہو گئیاں اور پھل کٹن دی بجائے اپنے ہتھاں تے چھریاں پھیر لئیاں پھلاں تے چھریاں پھیرن دے بجائے اپنیاں انگلیاں تے چھریاں پھیر لئیاں اپنے ہاتھ کٹ لے خوب ترجمانی کیتی مرشدی فاضل بریلوی نے حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ میدان عرب حضرات گرامی جنہاں نے یوسف علیہ السلام نو ویکھیا انہاں نے چھریاں پھیر لیاں اپنے ہتھاں اُتے تے کیوں نہ پھیر دے یوسف نو اللہ نے بنایا جو ایڈا سونا ہے مستدرک للحاکم وچ حدیث پاک موجود ہے میرے نبی ارشاد فرماندے نے لوگو معراج دی رات میں تیسرے آسمان تے گیا رأیت رجلا میں ایک بندے نو ملیا صورت ہو کا صورت القمر لیلۃ البدر میں ویکھیا اس بندے دا چہرہ 14ویں رات دے چن ورگا میں حضرت جبریل نو پوچھیا یا جبریل من ہاذا اے جبریل اے بندہ 14ویں رات دے چن ورگا کون ہے جبریل مسکرا کے کہندے یا رسول اللہ ہاذا اخوک یوسف اے نبوت دے اعتبار نال تواڈے بھائی یوسف نبی علیہ السلام نے حضرات گرامی بلکہ ایک اور حدیث سناواں مسند احمد وچ موجود ہے میرے نبی نے فرمایا اعطی یوسف و امہ شطر الحسن لوگو اللہ کریم دی طرفوں حسن دے دو حصے کیتے گئے ایک ساری مخلوق نو دے دیتا گیا ایک یوسف تے یوسف نو جنم دین والی ماں نو دے دیتا گیا بلکہ امام ابن ابی شیبہ المصنف وچ نقل کر دینے ثلث الحسن دے لفظ کہندے نے حضرت یوسف علیہ السلام نو تیسرا حصہ حسن دیتا گیا عالی وقار حضرات یاد رہے حضرت یوسف علیہ السلام نو اگرچہ شطر الحسن عطا کیتا گیا حسن دا ادھا نصف حصہ عطا کیتا گیا لیکن میرے نبی نو کڈ کے گل ہو رہی ہے کیونکہ میرے نبی تو ود کے کوئی سونا ہو ہی نہیں سکدا اچھی بول دیو تائیں تے کہنے سونے نالوں سونا مکھڑا حضور دا سونے نالوں سونا چہرہ میں کنا تک راضی سونے سونے نالو سونا چہرہ حضور دا اللہ ویکھا ویسال جلوہ حضور دا اللہ ویکھا کچھ نہیں ہوندہ والیوم کھول دیو اپنا عمر میں بھی بولو اللہ ویکھا حضور دا مولا ویکھا
حضرات گرامی جنہاں نے حضرت یوسف نو ویکھیا انہاں نے انگلیاں کٹ لیاں بلکہ بی بی عائشہ صدیقہ صلاۃ اللہ علیہا ارشاد فرمادیاں نے لوکو جنہاں بیبیاں نے حضرت یوسف نو ویکھیا سی انہاں نے اپنے ہتھاں تے چھریاں پھیر لیاں سے کہندیاں نے انہاں نے میرے محبوب محمد دا دیدار نہیں کیتا اگر یوسف کی بجائے امام الانبیاء محمد مصطفیٰ مجتبی دے چہرے والضحا دی دید کیتی ہندے اللہ دیاں جلالتاں دی قسم جے لوگو اپنے ہتھاں دے بجائے کلیجیاں تے چھریاں تائیں تے کہنے جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم اے میں شعر کیوں پڑھے ہیں حضرات تکو جنہاں نے حضرت یوسف نو تکیا انہاں نے چھریاں پھیریاں نہ ہتھاں تے اویس کرنی نے میرے محمد دا دیدار بھی نہیں کیتا دند پھر کٹ جب حسن تھا ان کا جلوہ نما جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا ہے ہر کوئی بن دیکھے فدا ہے غازی علم دین بھی بن دیکھے فدا ہو گیا اور ممتاز قادری بھی بن دیکھے بن دیکھے فدا ہے ہر کوئی ہوگا جی بن دیکھ فدا ہے ہر کوئی حضرات گرامی جدوں عورتاں نے ہاتھ کٹ لے جان لگیاں نا محفل ختم ہوئی جان لگیاں تے زلیخا کہن لگی سناؤ تانے مارن والیو پھپتیاں کسن والیو انگلیاں چکن والیو ہن دسو کٹے نے کہ نہیں ہاتھ عورتاں کہن لگیاں سی انتہائی شرمندہ وا تو واقعی سچی ہے یوسف دا ایس عالم وچ کم از کم جواب بھی نہیں تے مثال بھی نہیں تو سچی ہے وہ کہن لگی پھر ہن میری گل من گئیاں تے ایک کام کرو یوسف نو منا لو میرے واسطے میں بنی یوسف واسطے ہیں حضرات تفسیر دیاں کتاباں وچ آوندا ہے انہاں عورتاں نے کلی نے کر کے حضرت یوسف علیہ السلام نو خلوت وچ کھڑ کے سمجھایا تے نعوذ باللہ جیڑی بھی حضرت یوسف نو کھڑدی او آپ دعوت گناہ دیندی ہے تے حضرت یوسف علیہ السلام ہر واری کہندے معاذ اللہ او میں اللہ دی پناہ چاہنا میں اللہ دی پناہ چاہنا یہ برا عمل ہے میں دے قریب بھی نہیں پھٹک سکدا حضرات زلیخا نے اپنی بے عزتی محسوس کی تھی انہیں عزیز مصر نو کیا میری عزت تاں رہندی ہے جے اینو جیل وچ سٹیں میری عزت تاں رہندی ہے جے اینو جیل وچ سٹیں لہذا یوسف علیہ السلام نو جیل وچ سٹ دتا گیا ویسے تے ٹائم میرا مک گیا ہے پر 5 منٹ وچ بجلی دا نظام تعطل دا شکار رہا ہے نہیں تھوڑی مرضی نال 5 منٹ کر لیے تقریر ہو لو جلدی نال حضرات یوسف علیہ السلام جدو جیل وچ گئے نا تے جیل وچ ایک میلہ جہا لگ گیا یوسف علیہ السلام دے ارد گرد ہر بندہ آن دی کوشش کردا ہے یوسف دے قریب آن دی کوشش کردا ہے قیدیاں نو قیداں بھول گئیاں حضرت یوسف دے ارد گرد حلقہ بنا کے بیٹھے رہندے نے آپ توحید و رسالت دا پیام کنوے کردے رہندے نے حضرات وقت گزریا 5 سال گزر گئے قرآن دسدا ہے ودخل معه السجن فتیان دو بندے جیل وچ آئے ایک روایت وچ آوندا ہے کہ انہاں بندیاں نے یہ ڈرامہ کیتا حضرت یوسف علیہ السلام لیکن دوسری روایت وچ آوندا ہے کہ انہاں نے سچے خواب ویکھے سن ایک سی بادشاہ دا شاہی باورچی اور ایک سی بادشاہ دا ذاتی ساقی بادشاہ نو پانی شانی لے آ کے شراب یا جو بھی وہ بادشاہ اس دور دے پیندے سن وہ لے آ کے پیش کرنے والا حضرات انہاں دوواں تے بادشاہ نو زہر دین دا الزام سی جیل وچ
بھیجے گئے انہاں دوواں نے آ کے حضرت یوسف علیہ السلام نو آکھیا او سونے یوسف لوکاں نو خواباں دیاں تعبیراں دسنا ہے سانوں وی دس آپ نے فرمایا دسو کی ویکھیا جی قال احدہما انہاں دوواں چوں ایک بولن لگا پہلا کہندا ہے انی ارانی اعصر خمرا میں ویکھیا میں شراب نچوڑ رہا یا کشید کر رہا ہاں دوسرے نے آکھیا وقال الاخر دوسرے نے آکھیا انی ارانی فوق رأسی خبزا تأکل الطیر منہ میں ویکھیا میرے سر دے اوتے روٹیاں نال بھری چنگیر پرندے اودے جو ٹھونگے مار مار کے پہ کھاندے نے حضرات یوسف علیہ السلام نے فرمایا اے جیل دا جڑا کھانا آندا ہے نا روزانہ اس ویلے وہ کھانا آن تو پہلے میں تانوں ایدی تعبیر دس دیاں گا تے میرا ایدے وچ کوئی ذاتی کمال نہیں جے مینوں اے تعویل احادیث دا علم میرے سونے رب نے عطا کیتا ہے حضرات ہن ایک روایت تے اے وے کہ انہوں نے ڈرامہ کیتا دوسری روایت تے سچے سن خواب سچا ویکھیا لیکن ڈرامے والی روایت وچ علماء کہندے نے کہ اصل وچ اے حسد دا شکار سن تے یوسف علیہ السلام دا مذاق اڑانا چاہندے سن جھوٹے خواب بیان کیتے کہ یوسف تعبیر دسے گا تعبیر پوری نہیں ہوئے گی اساں تاڑیاں مار کے ہساں گے یوسف دا مذاق اڑاواں گے حضرات کے گرامی حضرت یوسف علیہ السلام نے ہن کھانا آن تو پہلے انہاں دے خواباں دی تعبیر دس دیتی فرمایا جن نے خواب ویکھے آئے کہ میرے سر دے اتے روٹیاں موجود نے تے پرندے ٹھونگے مار مار کے کھا رہے نے اس بندے دے خواب دی تعبیر دے انہوں پھانسی دے دیتی جائے گی او تے سر نو پرندے نوچ نوچ کے کھان گے تے جن نے ویکھے آئے میں شراب کشید کر رہا ہوں میں شہادت دینا ہوں میرا خدا داد علم دسدا ہے اس قیدی نو رہا کر دیتا جائے گا حضرات کے گرامی اگو ہاس کے کی چھترا کہنے لے اوے تو تعبیر دس چھڑی اساں دے خواب ہی جھوٹے ویکھے نے حضرت یوسف مسکرائے فرمایا ہن تیر کمان وچوں نکل چکے آ جائے ہن تسی خواب جھوٹے سنائے نے یا سچے سنائے نے یوسف نے جو کہ آئے انشاءاللہ انجے ہی ہونا جے حضرات کچھ دن لنگے واقعی وہ ایک نو پھانسی ہو گئی دوسرے نو آزاد کر دیتا گیا جن نو آزاد کیتا گیا نا یوسف علیہ السلام نے انہوں فرمایا یار انج کر جا کے بادشاہ نال میری گل کریں انہوں دسی جیل وچ ایک یوسف نام دا بندہ ہے او دا قصور کوئی نہیں بیچارہ زمانے دا ستایا ہویا انہوں تے کڈو باہر اچھا وہ بندہ چلا گیا وہ اپنی آزادی دی خوشی چ چیتا بھلا بیٹھا فانساہ الشیطان قرآن فرماندا ہے انہوں شیطان نے چیتا بھلا دیتا 7 سال گزر گئے یوسف پیغمبر جیل وچ 7 سالاں تو بعد بادشاہ نے ایک دن خواب دیکھا اللہ دا قرآن نقشہ پیش فرماندا ہے وقال الملک انی ارا سبع بقرات سمان یأکلہن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات یا ایھا الملأ افتونی فی رؤیایا ان کنتم للرؤیا تعبرون بادشاہ نے خواب سنایا اپنے درباریاں نو کہن لگا ہوئے درباریوں تے نجومیوں سنو اے معبرو تسی بھی سنو میں خواب ویکھے آئے رآ سبع بقرات میں 7 گاواں ویکھیاں نے موٹیاں تازیاں تے میں ویکھے یأکلہن سبع عجاف 7 پتلیاں گاواں انہاں سمان بقرات یعنی موٹیاں فربا اندام گاواں نو نگل گئیاں نے ہڑپ کر گئیاں نے میں ایک خواب ویکھے آئے نالے میں 7 سٹے ویکھے نے خشک تے 7 ویکھے نے سبز منو دسو اس خواب دی تعبیر کی وے قالوا اضغاث احلام وما نحن بتاویل الاحلام بعالمین اللہ دا قرآن کہن لگے نجومی چونکہ آندی جاندی تے شے کوئی نہیں سی کہن لگے سانو سمجھ کوئی نہیں لگی اے پریشان کن خواب نے شیطان دا دھوکا ہو سکتا ہے حضرات او قیدی جڑا چھوٹ کے 7 سال پہلے آیا سی دربار وچوں ساقی بن کے موجود سی انہوں یاد آیا یار 7 سال پہلے ایک بندے یوسف نال ملاقات ہوئی سی جن نے مینوں خواب دی تعبیر دسی تے سچی ہوئی انہیں آکھیا سی بادشاہ نال جا کے میرا ذکر چھیڑے انہوں یاد آیا وقال الذی نجا منہما وذکر بعد امت انا انبئکم بتأویلہ فارسلوا
حضرات گرامی بادشاہ نو او کہن لگا قیدی جڑا رہا ہو کے آیا سی ساقی درباری ساقی کہن لگا بادشاہ سلامت پھر مینوں اجازت دیو جیل تک جان دی میں تانوں اس خواب دی تعبیر دساں گا بادشاہ نے اجازت دیتی بندہ گیا یوسف علیہ السلام کو 7 سال تو بعد آیا حضرت یوسف نے متھے وٹ بھی نہ پایا تیوری بھی نہ چڑھائی بلکہ بڑی متانت دے نال اینوں ملے حال چال پوچھیا روٹی پانی پوچھیا حضرات گرامی جیل دے قیدی سن کی کہہ سکدے سن حضرت یوسف علیہ السلام نے غرض و غایت پوچھی انہیں آکھیا بادشاہ نے خواب ویکھیا ہے حضرت یوسف علیہ السلام نے فرمایا تیرے بادشاہ نو جا کے کہہ دے 7 موٹیاں گاواں تو مراد اے وے 7 خوشحالی دے سال آن گے پھر 7 پتلیاں گاواں تو مراد اے وے 7 بدحالی تے قحط سالی دے سال آن گے او دی سلطنت وچ جو کچھ ہوئے گا او 7 سالاں وچ سارا کچھ عوام کھا جائے گی روٹی دے لالے پہ جان گے گلا مک جائے گا حضرات گرامی یوسف نو مخاطب کر کے او ساقی دربار دا کہندا ہے پھر ایدا کوئی حل بھی تے دس یوسف مسکرا کے کہندے نے اپنے بادشاہ نو جا کے کہہ دیویں پہلے 7 سالاں وچ ہر چیز ہڑپ نہ کریو بلکہ گلا جتنا ضرورت ہے انہاں 7 سالاں وچ کٹ دے رہو لیکن جڑا ضرورت نہیں فالتو ہوے گا اونوں سٹیاں تے بالیاں دے وچ ہی رہن دیو تاکہ کیڑیاں مکوڑیاں تو بچیا رہے پھر جدوں بدحالی تے قحط سالی دے 7 سال آن گے انہاں وچوں گلا استعمال کرنا پھر اس خواب دی تعبیر ہے 7 قحط سالی دے سالاں تو بعد پھر بدل چھما چھم کھول کے برسن گے اللہ دیاں رحمتاں ہون گیاں حضرات گرامی ساقی دربار نے جدوں یہ تعبیر سنی سلام کر کے چلا گیا جا کے بادشاہ نو منو انصاری رپورٹ دیتی بادشاہ کہنے لگا تینوں تعبیر کنے دسی ہے اکھے یوسف نے کہ یوسف کون ہے اکھے وہی جڑے تے زلیخا نے الزام لایا سی جڑا جیل خانے وچ 7 تے 5 12 سال ہو گئے نے جیل خانے اندر ہے بادشاہ کرسی تو اٹھیا کچھ سوچیا سوچ کے کہندے دوڑو اس بندے نو سد کے لے آو اس بندے دی اس عالم فاضل دی اس تعویل احادیث والے عالم دے جگہ جیل خانے وچ نہیں ساڈے دربار وچ اگلے جمعے انشاءاللہ ایتھے سلسلہ کلام جوڑاں گے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین